بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، رمضان دے مہینے دا پہلا عشرہ جاری اے۔ ایہہ مہینہ سانوں دسدا اے کہ تسیں رب دی عبادت دے نال نال اس دے بندیاں نال وی حسنِ سلوک نال پیش آؤنا اے۔ دوجے لفظاں وچ تسیں ایہہ سمجھ لوو کہ روزیاں دے 30 دن اجیہی ازمائش دے دیہاڑے نیں، جیہدے وچ تسیں اک کمرۂ امتحان وچ او۔ تہاڈے اتے نہ کوئی نگران، نہ خفیہ کیمرے۔ تسیں اپنے آپ دا آپے ای احتساب کرنا اے۔ رب توں علاوہ کوئی نہیں جاندا کہ تسیں روزہ رکھ کے کی عمل کردے او۔ تہاڈا عمل منافقت نال لبریز اے یا فیر اوہ خالص رب دی رضا دے تابع اے۔ تہاڈی زبان جھوٹ بول رہی اے یا فیر سچی گل کردی اے۔ تہاڈی اکھ دے وچ کنی شرم حیا اے تے تسیں چوری چھپے کی کی جھاکدے او۔ اوہ اک اک عمل تسیں دنیا توں چوری رہ کے جیویں چاہو کر سکدے او۔ اس کمرۂ امتحان وچ تہاڈے یا رب توں علاوہ کوئی نہیں جاندا کہ نیت کی اے۔ اس نیت دے بھاگ عمل بن کے فیصلہ ہووے گا کہ نامۂ اعمال تہاڈے سجے ہتھ چ آؤنا اے یا فیر کھبے ہتھ۔ مطلب ایہہ کہ تسیں رب ولوں مکمل طور تے آزاد او۔ ہن تسیں اک بندے دے طور تے اپنیاں راہواں آپ لبھنیاں نیں۔ اک اجیہا امتحان جیہدے وچ پاس ہونا تہاڈے عملاں دے زور اتے ای ممکن اے۔ باقی دی گل دھوکے، چالاکی یا فیر بے ایمانی دی، ایہہ گلاں کدی وی ڈھکیاں چھپیاں نہیں رہ سکدیاں۔ رب جیہڑا تہاڈی شہ رگ توں وی نیڑے اے، اوہ سب کجھ ویکھ رہیا اے۔ اوہنوں تہاڈیاں نیتاں دا پتہ اے کہ کیہڑا عمل وکھاوے لئی اے تے کیہڑا عمل رب دی رضا لئی۔ سجنو، میں اکثر آکھدا ہاں کہ روزہ رکھنا اپنے نفس دی صفائی دا عمل اے۔ جے وکھاوا بن جائے، دنیا لئی اپنے آپ نوں نیک بندہ ثابت کرن دا ذریعہ ہو جائے، تے فیر رب نوں اس نیکی یا فاقے دی کوئی لوڑ نہیں۔ رب نوں کی فرق پیندا اے کہ اوہدا اک بندہ دنیا نال جھوٹ بول کے، جعلی نیکی دا چولا پا کے، تھاں تھاں اپنے آپ نوں نمازی ثابت کرن دی کوشش کر رہیا اے۔ رب تے کل کائنات دا مالک اے۔ اوہنوں دھوکا دے کے اسیں اس دی شان وچ کی فرق لیا سکدے آں؟ ساڈی کی اوقات تے کی حیثیت کہ اسیں رب نال جھوٹ بول کے اپنی جعل سازی جے کر نقصان کراں گے تے اپنا ای کراں گے۔ رب دی ذات بے نیاز اے تے اینی وسیع جیہدا حساب کرنا ای ممکن نہیں۔ پر جد اوہنے حساب لے لیا تے فیر سبھے گلاں پچھے رہ جان گیاں۔ ایہہ جھوٹ، فریب تے دغا بازی دے سارے پردے چاک ہو جان گے۔ قیامت دے روز ساڈے عملاں دی CCTV footage انج چلائی جائے گی جیویں ساڈا اک اک لمحہ منکر نکیر ساڈیاں نیتاں سنے ریکارڈ کر رہیا ہووے۔ اس ویلے اسیں اپنے رب دا سامنا کیویں کراں گے؟ اوہناں لوکاں دے سامنے جنہاں ساڈی جعل سازی ویکھ کے ساڈا احترام کیتا، سانوں عزت دتی۔ جد اوہناں دے سامنے اسیں بے نقاب ہوواں گے، فیر ساڈے پلے کی رہ جائے گا؟ تو ویر جی، اس لئی ضروری اے کہ اسیں چنگے ہون دا ڈرامہ کرن دی بجائے کوشش کریے کہ اسیں چنگے بن جائیے۔ رب دے بندیاں دی سیوا وچ اپنے دل دا سکون لبھن دے نال نال دکھی دلاں دے دردی بن جائیے۔ لوکاں نال فراڈ کرن دی بجائے اوہناں دے بانہہ بیلی بن کے آسانیاں دا سبب بنیے۔ رب دا دتا ہویا رزق روٹی ونڈ کے کھائیے۔ بہت چوکھا اکٹھا کرن دی تھاویں رب دے بندیاں چ تقسیم کرنا سکھیے۔ ایہہ حساب لائیے کہ رب سچے نے ساڈے رزق وچ کس کس دا رزق لکھیا اے۔ ساڈے آل دوالے جیہڑے مسکین تے غریب حیاتی دیاں مڈھلیاں لوڑاں توں محروم نیں، اوہناں دیاں لوڑاں تھوڑاں پوریاں کریے۔ اوہناں لئی نیکی دا وسیلہ بنیے۔ اوہناں دی مدد کر کے اشتہار نہ لائیے، بلکہ انج مدد کریے کہ سجا ہتھ دیوے تے کھبے نوں پتہ وی نہ لگے۔ سجن پیاریو، پنجابی یونین ویلفیئر فاؤنڈیشن ماڑیاں بندیاں دی مدد لئی ہمیشہ توں حاضر اے۔ اسیں کوشش کردے ہاں کہ اس پلیٹ فارم توں ہر اس شخص دی معاونت کریے جیہڑا اپنی سفید پوشی دا بھرم بمشکل قائم رکھدا اے، جیہڑا اج دے مہنگے تے اوکھے ویلے وچ حیاتی دیاں مڈھلیاں لوڑاں لئی ہتھ نہیں پھیلا سکدا۔ اس دی مدد انج کریے کہ نہ اوہدی عزت نفس مجروح ہووے تے نہ ای اوہدی مجبوری دا ڈھول کٹ کے اوہدے دکھاں چ اضافہ کریے۔ اس حصے وچ بہت سارے دوست ساڈے ساتھی تے بانہہ بیلی نیں، جیہڑے خاموشی نال دوجیاں دی مدد کرن دے نال نال اپنی اس نیکی نوں اشتہار بنا کے ڈھول نہیں وجاندے۔ میں سمجھدا ہاں کہ نیکی اودوں غارت ہو جاندی اے جد اسیں ایہنوں اپنی تشہیر دا سبب بنا لیندے آں۔ نیکی اونی دیر تک ای چنگا تے سچا عمل رہندی اے جد تیکر ایہدے وچ وکھاوا تے دنیا داری نہ آوے۔ جس تھاویں دنیا داری دی چھٹ وی اس پاک عمل وچ شامل ہو جائے، فیر سمجھ لوو کہ سب کجھ غارت گیا۔ ایہہ تے ایہدی محتاط منزل اے کہ اس تھاویں ہزاراں ورھیاں دی عبادت وی اک لمحے چ ضائع ہو جاندی اے۔ سو بیلیو، جے تسی رب دے بندیاں دی خاموشی نال مدد کرن دی سوچ رکھدے او تے اوہناں دے گھر جا کے آپ ان پانی دے کے اپنے اعمال نامے وچ نیکیاں لکھوانا چاہندے او، تے جے تسی سمجھدے او کہ تہاڈا عمل کسے تشہیر دا محتاج نہیں، جے تہاڈا ایمان اے کہ اس نیکی دا صلہ رب دی ذات کل جہان دے وارث نے دینا اے، فیر تسی وی پنجابی یونین ویلفیئر فاؤنڈیشن دے بانہہ بیلی بن کے اس قافلے شریک ہو جاؤ۔ اوہناں متر پیاریاں نال رل جاؤ جیہڑے خاموشی نال لوک سیوا نوں اپنے ایمان دا حصہ سمجھدے نیں۔ اوہناں متر پیاریاں دے نال کھلوو جنہاں دا مقصد اپنی مشہوری یا چودھر نہیں، بلکہ صرف اور صرف رب تعالیٰ دی خوشنودی تے دکھی انسانیت دی خدمت اے۔ پنجابی یونین ویلفیئر فاؤنڈیشن تہاڈی منتظر اے، تاں جو تسی اس پلیٹ فارم توں اپنے ہتھیں لوکاں دی مدد کر سکو۔ سجن پیاریو، ایہدے نال نال اسی وقتاً فوقتاً تہانوں اوہناں این جی اوز بارے وی آگاہ کردے رہواں گے، جیہڑیاں خالص تر نیکی تے خدمت دا جذبہ لے کے دنیا بھر وچ انتہائی شفافیت دے نال لوک سیوا دا کم کر رہیاں نیں۔ ایہہ تمام این جی اوز داہ دپے دی تھاویں اوہناں بین الاقوامی اصولاں نوں بنیاد بنا کے کم کر رہیاں نیں، جیہڑے انتہائی شفافیت نوں سب توں پہلاں سامنے رکھدے نیں۔ سو بیلیو، اپنی زکوٰۃ، صدقات، خیرات تے امداد ایہناں این جی اوز دے نال نال رل کے دکھی انسانیت تک پہنچاؤ، تاں جو تہاڈا کیتا ہویا عمل دوجیاں دی بہتری دا سبب بنے۔ نوسربازاں تے دو نمبر فراڈیاں توں محفوظ رہنا، کسے دی گل وچ نہ آؤنا تے کسے دے ڈرامے توں متاثر ہو کے اپنی نیکی نوں برباد نہ کرنا، کیوں جو نیکی دا جذبہ رب تعالیٰ دی اوہ عطا ہوندی اے جیہڑی ہر کسے نوں نہیں ملدی۔ ایہہ صرف اوہناں لوکاں لئی اے جنہاں دے جذبے خالص تے ایمان ہمیشہ تازہ ہوندا اے۔ سو جد تہانوں اندروں آواز آوے کہ اسی دکھی انسانیت دی سیوا کرنی اے، فیر ذریعہ ضرور اوہ لبھنا جتھے شفافیت دا درجہ اچا ہووے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس وچوں پریشانیاں تے دکھاں دا خاتمہ کر دیوے، سانوں توفیق دیوے کہ اسی اپنے آل دوالے وسن والے مسکیناں تے ضرورت منداں دی مدد کر سکیے۔ رب سچا ساڈی دھرتی اتے وسن والے محتاجاں نوں اپنے بندیاں دے ذریعے اینا عطا کرے کہ اوہناں دیاں سب پریشانیاں تے دکھ درد دور ہو جان۔ رب سچا سانوں دکھی لوکاں دی خدمت کرن دی توفیق تے ہمت دیوے۔ کل کسے نویں موضوع نال فیر ملاں گے۔ اج لئی اینا ای، اجازت دیو۔ رب راکھا۔